شروع کرو۔ میلہ شاہ جیونے دا لگا ہویا ہے تے باہروں پڑھ کے نا جی ارشاد، اک تاں ارشاد دی تصویر ویکھ کے تے گامن تھیٹر پڑھ کے نا چس آ گئی ہے۔ پیسے سمجھو پورے ہو گئے نے میلے تے آون دے۔ میں زندگی چ پہلی واری گامن دے تھیٹر تے ارشاد حسین نوں سنیا۔ سن آ کتے 88، 89، 90 تے میلہ میاں حماد دا چنیوٹ۔ اج اوہ گامن دا تھیٹر ہے تے ارشاد حسین کتنے عرصے بعد آپ آئے ہو اس میلے تے دوبارہ۔ تھیٹر دی رونقاں، پنجاب دا بہوں وڈا رونق گامن دا تھیٹر۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میں تقریباً 16 سالاں توں بعد ہک واری آیا۔ ہاں۔ اوہ میں 3-4 سال پہلے میرا منت آئی کہ میں سخی دی ڈیوٹی کراں۔ ڈیوٹی دینی۔ مڑ 16-17 سال توں بعد، یعنی میری ایہہ خواہش آئی خالد بھائی، جی، کہ میں جاواں تے کار کھلار لواں پچھے۔ ہاں۔ اتے کرا واجے تے اندر کار چ بہہ کے میں سائیں دا سلام کر کے واپس ٹر جاواں۔ میری بڑی خواہش آئی کہ میں سخی دی جپا صاحب حاضری دیواں۔ حاضری دیواں۔ اج تہانوں 16 سال پہلے دا میلہ تے اج ہن 2026 دا میلہ، کی فرق ہے؟ بڑیاں تبدیلیاں۔ کی مثلاً وڈی تبدیلی؟ اک دور آئی کہ میں، چونکہ میرے پڑوس دا میلہ ہے، گھر دا میلہ ہویا۔ گھر دا میلہ ہے۔ ہاں جی۔ میں اپنے چنڈ بھروانے چوں نکلدا ہس نا، ہاں، تے میں لوگاں نوں ہتھاں نال ہٹائیندا ہوندا۔ تاں توڑ اپڑی۔ توڑ اپڑیندا آئی۔ 3 گھنٹے، 4 گھنٹے لگنے مینوں اتھوں دے آمدے۔ میلے تے آون تے۔ واہ۔ ہن گڈیاں آ گئیاں۔ ڈاکٹر صاحب، دوسرا سوال نہ کرنا۔ ودھ گئیاں۔ جیہڑا چسکانہ ہاؤس تے میلے دی تیاری کردے آئے نا، باقاعدہ فنڈ اوتھے اکٹھا ہونا، کیمپ لگانا آ کے اتھے اسی باقاعدہ۔ چسکانہ ہاؤس توں تیاری کیویں ہوندی ہے میلے دی؟ خدا غریق رحمت کرے چوہدری احمد خان بوچرا نوں۔ جی۔ اوہ اک بندہ، اکیڈمی آئی ساڈی شاعراں اور فنکاراں دی۔ بیٹھک آئی۔ اوہ بیٹھک آئی۔ اک شفیع موچی ہوندا۔ ہاں۔ جی، جی۔ ایہہ لوگ سانوں نہ بھلن والی مخلوق ہے۔ عبداللہ خانوانہ۔ ہاں، ایسے بڑے لوگ۔ کیا اوہ دور آئی، اوہ ساڈا سکول آئی۔ میں تاں رفیق واگرا مرحوم، مہر ریاض، ملک یاسین تاج صاحب، میں کیہڑے کیہڑے دا ناں لواں؟ خالد بھائی، کچھ کچھ تہانوں وی یاد ہوسی، ابرار صاحب ہن۔ اوہ اک جیہڑا لکھ لیاوے نا، جو کوئی جمعرات دی جمعرات اوہ مشاعرہ ہوندا، مشاعرہ نہیں ہوندا، ٹیسٹنگ ہوندی ہے شاعراں دی۔ جی ہاں۔ اتھوں جس آکھیا نا، تیری کیا بات ہے، اوندی کیا بات ہے، اوہ شاعر ہوندا۔ اوہ اج منیا ہویا ہے، اوہ منیا ہویا ہے، اوہ جگ تے منیا ہویا ہے، جیہڑا چسکانہ ہاؤس چ جنوں سند دی جاندی ہے نا، اس وڈی ڈگری کر۔ میں اک نا تھوڑا جیہا، اک نا میں چٹکلا جیہا۔ اک واری خالد اقبال خالد تھاتھوں آ کے میلے تے پچھیا کہ ابرار صاحب کدے ہن جی؟ اگاں خالد دسیسی کہ تساں کی آکھیا تے خالد کی آکھیا، لدھا ابرار کتھوں؟ میں اک دفعہ میلے تے گیا، بھائی ارشاد توں پچھیا بھئی ابرار صاحب کتھے؟ انہاں دسیا فلاں کیمپ دے وچ بیٹھے ہوئے۔ میں گیا، میں کھنگوریا شنگوریا کوئی نہ، وڑ گیا، ابرار صاحب بیٹھے ہن، مٹھی بھرا رہے ہن۔ کہیں دے کولوں؟ کسے کولوں۔ نہیں، نہیں، انج نہیں۔ نہیں، کسے زنانے دا ناں نہیں لینا۔ نہ، نہ۔ میں پچھیا بھئی ابرار صاحب ایتھے؟ اوہ لگا توں ایتھے ہی، اتھوں چھڈ، توں دس تینوں دسیا کاں؟ میں کہیا یار دسنا میں کوئی نہیں۔ مینوں کسے بندے آ گھلیا بھئی ابرار صاحب اتھے بیٹھے۔ ابرار صاحب جیہڑی مڑ میرے نال کیتی یا گلاں نال کیتی، اوہ دسن دے قابل نہیں۔ اوہ تساں دس چھڑیا گھلیا کاں ہے؟ دسیا میں بعد، لیکن اس بعد جی نے میرا ناں لے دتا۔ ایہہ اوہ یاداں، جیہڑا ایہہ شاہ جیونے دا میلہ ہے نا، میں پاکستان دا تاں ناں نہیں لیندا کیونکہ سخی دا وی لگدا ہے۔ پنجاب دا بہت بڑا۔ پنجاب دا بہت وڈا میلہ۔ اور وڈی گل ہے کہ ثقافتی حوالے نال بہت وڈا مرکز ہے۔ اج وی اج وی اسی ڈھولے کھیندے نے، باقاعدہ مقابلہ ہوندا ہے۔ ڈھولاں دا وی مقابلہ ہوندا ہے، ڈھول وجاون دا وی، موسیقی دا وی مقابلہ ہوندا ہے، گھومر دا مقابلہ وی ہوندا ہے۔ تہانوں سارا کجھ وکھساں، اسی ریکارڈ کر کے آئے ہاں ہولی ہولی۔ تے جیہڑا نال موسیقی دا مقابلہ ہے نا، اوہ تاں ایہہ گامن دا تھیٹر لگا کھڑوتا ہویا تے 11، 12 وجے عوام دی دور در نہ پاؤنی ہوئی اتھے۔ تے ارشاد دا طبلہ واجا ہی تے سامنے آ جانا ہویا تے جیہڑی مڑ چس ملک لینی، ایہہ تاں ملک دس سکدا ہے نا جیہڑی چس لئی ہے۔ جاں نہیں لئی، میری طرفوں تہانوں دعوت ہے خالد بھائی، تسی آونا ہے۔ کل۔ اج۔ جی، اوہ تاں چلو بعد ڈیسائیڈ کردے ہاں جی، کل وی میلہ، چونکہ 3 دن تے 4 دن میلہ چلنا ہے نا۔ جی، چلنا ہے۔ تے 3-4 دن ارشاد حسین اتھے ہی ہونا ہے۔ کیا آ کے سننا ہووے، اوہ اج نہ اپڑے تے دمی آ جاوے، دمی نہ ہووے تے پرسوں آ جاوے۔ ایہہ تاں ڈیپو کھلا ہے۔ جاں لب بھرنی ہے، اوہ آ جاوے۔ باقی انشاءاللہ پورا وی لاگ بعد وچ بنساں کہ شاہ جیونے دا میلہ، ایندی پوری ثقافت، کلچر، ساڈے تعلق، ریت نال کی تعلق ہے، روایت نال کی تعلق ہے۔ میرے نزدیک عوام دی اصل عید جیہڑی ہے نا، اوہ ایہہ میلہ ہے۔ بے شک۔ پورا سال انتظار ہوندا۔ ہک ہور وی جی، عید ہوندی ہے مسلماناں دی صرف، ایہہ میلہ ساریاں دا ہے۔ ہر فرقے دا ہے، ہر مذہب دا۔ ہر مذہب دا۔ کہ پنجاب دا اصل میلہ ایہہ اس وجہ توں ہے کہ ایتھے تفریق کائی نہیں، ہندو، مسلمان تے سکھ کون ہے۔ اج وی ہندو دھرم دے وچ بہت سارے لوک کروڑیے نوں مندے نیں۔ جی، کوئی شک نہیں۔ سکھ مندے نیں۔ اور مزے دی گل، جتھے وی دربار ہے نا کسے وی ولی دا، اوہ اج وی سچ ہے۔ سچ ہے۔ میں تہانوں نانک ہووے، معین الدین چشتی ہووے، بابا فرید ہووے، جیہڑا وی ہووے، اج وی سچ ہے۔ میں کنجوسی نہ کراں۔ جی۔ مہر فیصل جپا صاحب، تسی اک برانڈ ہو۔ تسی ساڈی اس ماں بولی نال جتنی، تسی پروفیسر ہو، اتنا کوالیفکیشن ہے تہاڈی، مڑ تسی اس ماں بولی دی جتنی خدمت کردے ہو نا، میں داد دیون توں بغیر نہیں رہ سکدا۔ تہاڈا کمال ہے یا تہاڈے ویکھن دا کمال ہے، کیونکہ جیہڑی ساڈی ایہہ زبان صرف نہیں، میرا اس تے احسان نہیں، میری ماں ایہہ زبان بولدی آ، تے جے میں اس ماں دا دودھ پیتا ہے نا، تے اس زبان دی راکھی کرنی میرے تے فرض ہے، تے قبر دے ایریاں تائیں۔ ماشاءاللہ۔ تے جنوں اوہ دودھ یاد نہیں، اوہ بھاویں نعرے مریندا وا تے کسے ہور زبان وچ، ساتھوں تے کہیں نہیں جیندے وگدے۔ تے ایندی خدمت کردے رہساں، اس دا کھٹیا ہی کھاندے پئے آں جی۔ ماشاءاللہ۔ سارے سجناں، چونکہ ارشاد حسین باقاعدہ اک پوڈکاسٹ میرا پینڈنگ ہے، اک انہاں دا بیلی ہے، اوہ بدقسمتی نال ساڈا وی بیلی ہے۔ تے کوڑا وی ہے۔ کوڑا تاں رج کے خدا دی قسم۔ بھائی، سمجھ تے گئے سو نا؟ ہاں جی، ایہہ سمجھ تہانوں آ گئی ہوسی بندہ کیہڑا ہے۔ نہیں، نہیں، دسنا نہیں۔ دسنا نہیں، دس، دس۔ ابرار دے ٹینٹ اور دسنا نہیں۔ دسنا نہیں۔ تے انشاءاللہ جے اللہ کرے کہ اوہ کوڑ سچ ہو پوندا ہے نا، تے مڑ ایہہ سچ وی تہاڈے سامنے آ جاسی۔ سلام جی۔